زين النبيين بحبيبه المصطفى ومن على المؤمنين بنبيه المجتبى والصلاة والسلام على من أرسله هدى وعلى آله وأصحابه الذين ساعدوا بنور التقوى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ با آواز بلند مل کر محبت نال درود پاک پیارے آقا کی ذات ہے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محبوب رب العالمین۔ حمد و صلاۃ بعد نہایت ہی معزز بزرگوں، نوجوان ساتھیوں، خلاق عالم مالک ارض و سما وحدہ لا شریک رب العزت دے طیب طاہر کلام چوں چند کلمات طیبہ تلاوت کیتیاں۔ دعا فرماؤ خلاق لم یزل وحدہ لا شریک کچھ حق سچ عرض کرنے دی توفیق عطا فرماوے۔ پیارے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، پچھلے جمعہ دے ہوتے میرا موضوع ہے اللہ دے ذکر دی فضیلت۔ تو ہی جمعہ دے ہوتے میرا دل چاہتا پیا جو میں تو آقا علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات دے درود و سلام دی فضیلت دے بارے چند گالیاں عرض کراں۔ پیارے آقا دے غلاموں، پیارے آقا دی ذات تے درود پاک او عظیم عبادت ہے جڑی عبادت اللہ دی بارگاہ دے اندر رد نہیں ہوندی، قبول ہی قبول ہے۔ نماز پڑھو اللہ پاک قبول کرے اس دی مرضی، رد کر دے بھی اس دی مرضی۔ روزہ رکھو اللہ قبول فرماوے اس دی مرضی، جے رد فرما دے تاں بھی بے نیاز ہے۔ زکوٰۃ ادا کرو، نیکی دے کام کرو، اللہ دی مرضی او قبول فرماوے، اللہ دی مرضی او رد فرماوے۔ لیکن پیارے آقا دے پیارے غلاموں، محمد کریم دی ذات تے درود و سلام او عظیم عبادت ہے جڑی کہیں رد ہو ہی نہیں سکتی، جس وقت پڑھو قبول ہی قبول ہے۔ مدنی کریم تاجدار صلی اللہ تعالی علیہ وسلم دے غلاموں، خلاق عالم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، فرمایا بے شک اللہ اور اس دے ملائکہ درود بھیجیں دن عظمت والے سونے نبی دی ذات دے ہوتے۔ بے شک اللہ اور اس دے ملائکہ درود بھیجیں دن سونے نبی دی سونی ذات دے ہوتے۔ فرمایا یا ایھا الذین آمنو، فرمایا او لوگ جڑے میرے محبوب دی غلامی دے اندر آ چکے ہو، او لوگ جڑے ایمان کو قبول کر چکے ہو۔ خلاق عالم نے ارشاد فرمایا میں اللہ دی ذات دی طرفوں آرڈر ہے کہ جڑے بھی ایمان والے لوگ ہو، اللہ پاک دی طرفوں حکم ہے کہ صلو علیہ وسلموا تسلیما۔ اسا خود حکم پہ فرمائے ہیں کہ اسا بھی اپنے نبی کی ذات تے درود پڑھتے ہیں، سارے ملائکہ بھی سونے نبی کی ذات تے درود پڑھ دیں، اور ملائکہ دے بعد
ایمان والے نو بھی یہ حکم ہے کہ تسا بھی میرے نبی دی ذات درود بھی پڑھے کرو اور ٹھار ٹھار تے سلام بھی بھیجا کرو. توجہ ہے. اللہ تبارک و تعالی نے کیا ارشاد فرمایا؟ توجہ ہے. اللہ کے عالم نے ارشاد فرمایا کہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی. فرمایا میں اور میرے ملائکہ درود بھیجیں میرے سونے نبی دی سونی ذات دے اوتے. فرمایا یا ایھا الذین آمنو، اے ایمان والے ہو، اے او لوگ جڑے لوگ میری توحید کا اقرار کر چکے ہو، او لوگ جڑے نبی دی رسالت کا اقرار کر چکے ہو، او لوگ جنہاں دے دل کے اندر محمد مصطفیٰ دی محبت جلوہ کر ہو چکی ہے، او لوگ جڑے اسلام نو قبول کر کے میرے محمد دی غلامی دے اندر آ چکے ہو. فرمایا میں اللہ دی طرفوں آرڈر ہے کہ صلو علیہ وسلموا تسلیما، کہ میرے نبی کی ذات دوتے درود بھی بھیج رہے تے ٹھار ٹھار کے سلام بھی پڑھنا ہے. ایک قرآن دے اندر مالک مولا دا حکم ہے، ایک قرآن دے اندر آرڈر ہے رب دی ذات دا، لیکن یہ آرڈر ہر انسان نو نہیں، یہ حکم ہر انسان واسطے نہیں، بلکہ حکم اس انسان واسطے ہے جن دے دل دے اندر ایمان والا جذبہ موجود ہوئے، جن دے دل دے اندر ایمان موجود ہے. رب تعالیٰ نے فرمایا کہ ایمان والے میں میرا خطاب ہے کہ میرے محمد دی ذات درود بھی پڑھنا ہے تے سلام بھی پڑھنا ہے. تو میرے محبوب دے غلاموں، کہ اللہ تبارک و تعالی جس بھی کی چیز دا حکم فرمائے پہلے اپنی ذات دا ذکر نہیں فرمایا. یہ درود و سلام واحد و عبادت ہے کہ ساکوں حکم ریوان تو پہلے رب تعالیٰ نے اپنے اور اپنے ملائکہ دے درود و سلام دا ذکر فرمائے. ساکوں آرڈر بعد ہے چھائے، ساکوں حکم بعد ہے چھائے درود و سلام دا. اللہ پاک نے اپنی ذات دا اور اپنے ملائکہ دا ذکر پہلے فرمائے. فرمایا کہ میں اور میرے ملائکہ نبی کی ذات درود و سلام پڑھتے ہیں اور تسا بھی درود و سلام پڑھنا ہے. یا اللہ صاحب کو ویسے بھی حکم فرما لے میں کہ آمنا و صدقنا، یا اللہ تو ویسے حکم فرما لے میں سمجھنے واسطے تیار حاصل. اتنے ساکوں حکم فرماور تو پہلے اپنا اور اپنے فرشتہ دا ذکر جو فرمایا آخر اس کے اندر کیا حکمت ہے. علماء کرام نے تفاسیر کے اندر لکھا، فرمایا کہ رب نے ایمان والے کو آرڈر دیون تو پہلے اپنا ذکر کیتا ہے، ایمان والے کو درود و سلام دے حکم تو پہلے اپنے ملائکہ دا ذکر کیتا ہے. تو این چیز کے اندر ایک اشارہ ہا کہ رب تعالیٰ نے سامن چاہتا ہا کہ درود و سلام پڑھن نبی کی ذات دے. اے اصل کام تو میرا اور میرے فرشتے رہے، اے میری کرم نوازی ہے جو میں اپنے کام کے اندر تسا نبی دے امتیوں کو بھی شامل فرما دیتا ہے. فرمایا حقیقت تا اے نبی دا درود و سلام اے کام میرا ہے. حقیقت تا نبی دی ذات تے درود پڑھن اے فرشتہ دا کام ہے. حقیقت تا نبی دی ذات تے درود و سلام پڑھن اے اللہ دی ذات دا طریقہ ہے. لیکن فرمایا کہ میں کرم نوازی فرمائیے تمہارے ہوتے. توجہ ہے. فرمایا اے میری کرم نوازی ہے تمہارے ہوتے کہ کام میرے کرم دا ہا. توجہ ہے. کام میرے کرم دا ہا. نبی دی ذات تے درود و سلام پڑھن اے میرا کام ہا. نبی کی ذات تے درود و سلام پڑھن میرے ملائکہ دا کام ہا. میں بھی ہر عیب تو پاک ہاں اور میرے ملائکہ بھی ہر عیب تو پاک ہیں. تو نبی کی ذات تے درود و سلام پڑھن اصل تے انہاں دا فریضہ ہے اور انہاں دا کام ہے جڑے ہر عیب تو پاک ہوئے. فرمایا تسا عیبہ بھر رہی ہوئے ایدے باوجود بھی میں تو کو حکم فرمائے نبی کی ذات تے درود و سلام پڑھنا ہے. فرمایا اے میں اللہ دی کرم نوازی نہیں کہ جڑا کام بے عیبہ کرنا ہاں میں تو عیبہ والے کو کام کے اندر شامل فرما چھوڑا ہے. تو نبی دی ذات تے درود و سلام پڑھنا بہت بڑا وظیفہ ہے. میرے آقا دے غلاموں توجہ ہے. اللہ پاک نے کیا فرمایا؟ فرمایا میرے نبی دی ذات تے درود بھی پڑھو، لیکن فرمایا وَسَلِّمُوا تَسْلِيمًا. صرف درود نہیں پڑھنا بلکہ سلام بھی پڑھنا ہے. توجہ ہے. فرمایا صرف درود نہیں پڑھنا بلکہ کیا کرنا ہے؟ درود کے نال سلام بھی پڑھنا ہے. مالک و مولا کیا صرف درود پڑھن نال ثواب نہ مل سی؟ توجہ ہے. اگر اسے یہ پڑھ گئے اللہم صلی علی محمد و علی
कमा सल्लैत अला इब्राहीम अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकत अला इब्राहीम। फरमाया कि असां अगर सिर्फ दरूद पढ़ गिनूं ते क्या साकूं उन दरूद दा अजर न मिलसी? फरमाया बिल्कुल दरूद पढ़न दे नाल थाको सवाब मिलसी, लेकिन फर्क है पिया दरूद पढ़न दे नाल थाको सवाब मिलना है और सलाम पढ़न दे नाल नबी दी जात दा जवाब मिलना है। अगर सिर्फ दरूद पढ़सो तो मेरी बारगाह दे विच सवाब हासिल होसी, मेरी बारगाह दे विच अजर हासिल होसी। फरमाया कि अगर सलाम पढ़सो तो नाल सवाब भी होसी, मुहम्मद दी जात दा जवाब भी होसी। तो ए दरूद और सलाम और वजीफा है जेड़ा उम्मती को अपने नबी दे नाल जोड़ के रखे जाए। फरमाया ही वास्ते नबी दी जात दे उते सिर्फ दरूद नहीं पढ़ना, सलाम भी पढ़ना है। दरूद पढ़ते रहो ताकि तुम्हारा ताल्लुक मेरी जात नाल कायम रहे, सलाम पढ़ते रहो ताकि तुम्हारा ताल्लुक मोहम्मद मुस्तफा दे नाल कायम रहे। जो है तो ही वास्ते फरमाया कि सिर्फ दरूद नहीं बल्कि दरूद के नाल क्या है? सलाम दा ऑर्डर है। वालेकुम मौला, ठीक है सलाम दा ऑर्डर हो गया, लेकिन नमाज के अंदर तो सिर्फ दरूद है पिया। तवज्जो है। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा सल्लैता। अगला हिस्सा अल्लाहुम्मा बारिक अला मुहम्मद व अला आलि मुहम्मद कमा बारकता। या अल्लाह ऑर्डर है पिया जो दरूद भी पढ़ना है और सलाम भी पढ़ना है, लेकिन नमाज के अंदर तो सिर्फ दरूद है। रब ताला दी बारगाह दे विच आवाज़ आई, फरमाया मेरे महबूब दा गुलाम तवज्जो नहीं भी की थी, नमाज के अंदर दरूद बाद च मुहम्मद अरबी दे उते सलाम पहले है। सुभान अल्लाह। तैं तवज्जो नहीं की थी, नमाज के अंदर दरूद बाद च लेकिन मिठे मोहम्मद दी जात सलाम पहले है। मालिक मौला ओ किवें? फरमाया कि जिस वक्त तू नमाज का इरादा करने तो इरादा करे ना अस्सलातु मिअराजुल मुमिनीन। तवज्जो है। नमाज अल्लाह दी अपने बंदे दी अपने अल्लाह दे नाल मुलाकात है। तवज्जो है। फरमाया कि नमाज मेरी और तेरी मुलाकात है। फरमाया जिस वक्त तू नमाज का इरादा करे दे मेरे नाल मुलाकात करने का इरादा करे दे, सब कने पहले ऑर्डर है कि तेरा जिस्म पाक होवे। तवज्जो है। फरमाया मेरी मुलाकात वास्ते आदा पे पहली शर्त यह है कि तेरा जिस्म पाक होवे, दूसरी शर्त है तेरे बदन का कपड़ा पाक होवे, तीसरी शर्त है जेड़ी जान ते खड़ के मुलाकात करे वो जगह पाक होवे। ये रब दे नाल मुलाकात पे थी बंदे दी। इंतहाई तवज्जो करे, समय बड़ा अजीम नुक्ता और नतीजा अर्ज करना है। फरमाया मुलाकात कहंदी होनी है बंदे दी और उसके मालिक मौला दी। मेराज है इंसान दा, मुलाकात है बंदे दी और उसके मालिक व खालिक दी। फरमाया इकरे पहले शर्त है भाई अपना जिस्म पाक करे से, जिस्म पाक करन दे नाल नाल कपड़ा पाक रख से, कपड़ा पाक करन दे नाल नाल जेड़ी जगह पे हाजिर थी से मेरी मुलाकात वास्ते वो जगह पाक होवे। फरमाया उसके बाद अगली शर्त ये है कि जिस वक्त मेरी मुलाकात की इब्तिदा थी सी तेरा सीना काबा बैतुल्लाह करे होवे। तवज्जो है। फरमाया पहली शर्त ये है जिस्म पाक होवे, वाल शर्त ये है कि कपड़ा पाक होवे, वाल शर्त ये है कि जगह पाक होवे, अगली शर्त ये है भाई कि सीना तेरा काबा बैतुल्लाह करे होवे। फरमाया उनके बाद आंख अल्लाहु अकबर, मैं आंख तो या अल्लाह तू सब करे बड़ा है, या अल्लाह तेरी जात सब करे ऊंची है, या अल्लाह तेरी शान सब करे आला और अरफा है। फरमाया मेरी बारगाह के अंदर हाजिर हो चुके हैं, पाक साफ हो चुके हैं, तेरा जिस्म भी पाक है, तेरा कपड़ा भी पाक है, तेरा वजूद भी पाक है, जगह भी पाक है, मेरी बारगाह के अंदर हाजिर हो चुके हैं। फरमाया हुण मेरी बारगाह के अंदर खड़ा होके हाथ बांध के अदब के नाल सुभानक अल्लाहुम्मा पढ़। फरमाया सुभानक अल्लाह मुकावन तो बाद अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन पढ़, मेरी सना बयान कर, मेरी हमद बयान कर, मालिक मौला कर कीती है। फरमाया वल रखू के अंदर झुक बन, वल मैं को सुभान रब्बियल अज़ीम भला मेरी अजमत बयान कर, मालिक मौला कर कीती है। फरमाया वल रखू तो सीधा थी, फरमाया रब्बना लकल हम्द आके भला मेरी हमद सना बयान कर, मालिक मौला कर कीती है। फरमाया सजदे के अंदर आवन, सर को मेरी बारगाह के अंदर झुका दे, मत्थे को मेरी बारगाह के अंदर टिका दे, वल मेरी बारगाह के अंदर मत्थे और नाक को टिका के और अपने अशरफ आज़ा को टिका के मेरी बारगाह के अंदर अर्ज कर सुभान रब्बियल आला, मालिक मौला तेरी जात सब करे आला है। या अल्लाह एक काम भी थी गए, फरमाया कयाम भी थी गए, या अल्लाह थी गए, रकू भी थी गए, मालिक मौला थी गए, मेरी तस्बीह भी थी गई, मालिक मौला थी गई, मालिक मौला तेरी हमद भी थी गई है, तेरी सना भी थी गई है। रब ताला ने इरशाद फरमाया, फरमाया सारा कुछ थी गए, हुण मुलाकात की इंतहा पे थी है,
ہوں تیری عبادت انتہا درجے کو پہنچن والی ہے مالک مولا تیری حمد و ثنا تھی گئی ہے بھلا بھی عبادت حال درجے کو نہ پہنچی تیری حمد و ثنا ہو گئی ہے سبحان ربی العظیم پڑھی گئے سبحان ربی الاعلی پڑھی گئے التحیات للہ والصلوات پڑھی گئے مالک مولا تیری شان کے تسبیح پڑھی گئی ہیں حالانکہ تیری عبادت کامل نہیں ہوئی فرمایا نہیں میری عبادت کامل نہیں یا اللہ تسبیح ہے بل بھی عبادت کامل نہیں فرمایا بل بھی کامل نہیں یا اللہ حمد و ثنا ہے بل بھی عبادت کامل نہیں مالک مولا نے فرمایا بل بھی کامل نہیں یا اللہ تحیات کی تسبیح ہے بل بھی کامل نہیں فرمایا کامل نہیں یا اللہ سجدے کر کے دینی بھلا بھی کامل نہیں فرمایا کامل نہیں یا اللہ رکوع کر کے دے بھلا بھی کامل نہیں رب نے فرمایا بھلا بھی کامل نہیں رب تعالی جبار کے اندر حاضر کیتا سے مالک مولا کیڑا کام کرنا پہنچی جو عبادت کمال کو پہنچی نماز کمال کو پہنچی ملاقات انتہا کو پہنچی مالک مولا نے ارشاد فرمایا سارا کچھ کر کے دے التحیات کی حالت اندر بیٹھ کے دید کو جھکا کے نظروں کو جھولی کے اندر پا کے میری حمد و ثنا بیان کر کے اگر چاہتے ہیں تیری عبادت کمال کو پہنچے سارا کچھ کرنے کے بعد التحیات کی حالت کے اندر بیٹھ کے میرے محمد کی ذات درود و سلام پڑھ توجہ تھائیے فرمایا کہ اگر چاہتے ہیں عبادت کمال کو پہنچے اگر چاہتے ہیں عبادت درجہ کمال تے پہنچے اگر چاہتے ہیں کہ تیری سبحان ربی العظیم قبول تھیوے اگر چاہتے ہیں سبحان ربی الاعلی قبول تھیوے اگر چاہتے ہیں الحمدللہ رب العالمین قبول تھیوے اگر چاہتے ہیں سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک قبول تھیوے اگر چاہتے ہیں تیرا پاک ہومن قبول تھیوے اگر چاہتے ہیں تیرا مسجد آمن قبول تھیوے اگر چاہتے ہیں تیرا وضو کرن قبول تھیوے اگر چاہتے ہیں تیرے اللہ اکبر دی تسبیح قبول تھیوے فرمایا اودے واسطے شرط ہے ہر چیز ناکامل ہو کامل نہ ہوتی ناکام ہوتی اور ناقص ہوتی فرمایا ان وقت تک تیری عبادت مکمل نہ ہوتی جب تک میرے میٹھے محمد کی ذات درود و سلام نہ ہوتی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء حق اہل سنت توجہ تھائیے سبحان اللہ اچھا تو کوئی مسئلہ دساواں اگر نماز پڑھتے کھڑے ہو نا تے بھاویں کو وڈے تو وڈا پیر تے بھاویں وڈے تو وڈا مولوی آ گئے سلام کیتا ہے اگر تسا وعلیکم السلام آکھے تے نماز ختم یہ نماز کا شرعی مسئلہ ہے نماز کہیں دی پڑھتے کھڑے ہو اللہ دی اگر کہیں باہر دے بندے آ کے سلام کیتا ہے تسا وعلیکم السلام آکھ دیتا نماز ناراض سے بیٹھو سبحان اللہ آدھو تو ٹاپک چینج نہ کریں سبحان اللہ مٹھیاں گالی نہیں مزہ رہی بے تکوڑیاں تے کریں میرا تو دل چاہتا پیا کہ دو چار جمعے کے بعد چلو ایک مٹھا جمعہ پڑھا چکوں یہ نہ کہ سارا ہر ویلے رکھا بیان ہوتا ہے ہر ویلے رکھا موضوع ہوتا ہے تو عبادت اللہ دی ہے نماز لیکن اگر کہیں کو سلام کیتے ہی تو نماز جے اگر کہیں دے سلام کا جواب دیتا تاں بھی نماز ختم جے اگر سلام دا جواب نہیں دیتا کوئی پیر آگے تیرا استاد آگے کوئی وڈے تو وڈا عظیم انسان آگے تو نماز پڑھتا کھڑا میں وہ تیرے نال آ کے بیٹھے اگر کہیں السلام علیکم آخری تک بھی تیری نماز ختم مالک مولا دی بارگاہ دے اندر عرض کیتی سے مالک مولا یہ تو تیری عبادت ہے خالصتاً نماز تیری عبادت ہے اور تیرے نال ملاقات ہے مالک مولا سان اس دی وجہ سمجھ نہیں آئی کہ کوئی بیا بندہ آ ونجے پیر آ ونجے مولوی آ ونجے استاد آ ونجے کہیں کو سلام کرن نال نماز ٹرٹ ویندی ہے مالک مولا نے ارشاد فرمایا بالکل ایجو تا دساون چاہندا کہ کائنات دا کوئی انسان میرے محمد دی ذات دے برابر نہیں ہو سکدا سبحان اللہ فرمایا نماز دے اندر میں نبی دا سلام رکھ دیتا ہے توجہ ہے فرمایا نماز دے اندر نبی دا سلام رکھے اور نالے اصول بنا چھوڑے کہ دنیا دے کئی انسان کو اگر نماز دے اندر سلام کرے تو نماز ختم ہو ویسی فرمایا سارا اصول ہے اگر نماز پڑھتی جاتے اگر تسا کہیں کو سلام کر دیتا نماز ختم ہو ویسی اگر میرے نبی کی ذات کو سلام نہ کیتا تو تھوڑی نماز تھی سی کہنا فرمایا ایسا قانون دنیا واسطے علیحدہ بنائیں نہ اپنے نبی کی ذات واسطے علیحدہ بنائیں یہ واسطے آرڈر ہے پیا کہ ایک خالصتاً اللہ دی عبادت ہے این اندر کہیں غیر کو سلام کرن دی اجازت نہیں لیکن رب تعالی نے محمد عربی تے سلام اور درود رکھ کے دسا چھوڑا کہ غیر حسن بے اے میرا محبوب ہے میرا غیر نہیں عید تے سلام نہ پڑھ سے تیری عبادت تیرے منہ تے مار دے سا عبادت میری بارگاہ ہے وہ وقت قبول ہوتی جس وقت محمد مصطفیٰ دے درود و سلام دے اندر ہوسی توجہ ہے حال تو میں حدیثاں والے پاسے بننا تے آخری 12 منٹ رہندے میرے آقا دے غلامو
ایک بڑی مزے کی گل تو سناوا چا ٹائم بھی پورا ہو ویسی حضرت محمد بن سلیمان الجزولی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے اللہ دے ولی گزرے. انہوں نے درود و سلام دے موضوع تے ہی کتاب لکھی ہے دلائل الخیرات. ٹوٹل عربی دے اندر ہے کتاب دی ابتدا بھی درود و سلام تو ہے, کتاب دی اخیر بھی درود و سلام تے ہے. اور دلائل الخیرات شریف کو عظیم کتاب ہے جڑا اولیاء کاملین نے ان دا وظیفہ کیتا ہے, اور اولیاء کاملین نے یہ چیز لکھی ہے کہ جڑے بندے کو ضرورت ہوئے این شاید جن بندے دے دل کے اندر این شاید چاہت اور خواہش ہوئے میں کو اپنے نبی دا دیدار تھی وہ دلائل الخیرات کو پڑھا کرے. اتنی عظیم کتاب ہے, اتنے عظیم درود و سلام تے مبنی وہ کتاب ہے کہ اس دی ابتدا بھی نبی دے درود و سلام تو اور انتہا بھی محمد کریم دے درود و سلام تے. محمد بن جزولی الجزولی رضی اللہ تعالی عنہ اس کتاب دے مصنف ہیں, بہت بڑے ولی گزرن, کامل ولی گزرن. انہاں دی بارگاہ دے اندر کہیں مرید چارج کیتا سونا اے دی عظیم درود و سلام تے کتاب لکھ رکھی وے. اینو کوئی وجہ بھی ہو سی, کیڑی وجہ ہے جڑی وجہ تو درود و سلام تے عظیم کتاب لکھی وے. آپ نے فرمایا کہ ایک میرے نال واقعہ پیش آیا ہے جڑی وجہ تو میں کتاب لکھی ہے. وہ واقعہ سنائے جو کیڑا واقعہ پیش آیا. واقعات بندہ سناوے لیکن کوئی نتیجہ خیز ہوے, جنہاں دا کوئی نتیجہ ہوے, جنہاں دا کوئی سبق ہوے. بندہ آ کے جب آوے جھولی خالی گھن کے آوے بال بھر کے اٹھی جائے. حضرت محمد بن سلیمان فرمائندن کہ میں ایک جواری کتنے سفر دے تے ویندا پیا ہم, رستے دے اندر نماز دا ٹائم ہو گئے لیکن پانی کہنا ہا. توجہ ہے, نماز دا ٹائم ہو گئے لیکن پانی نہیں ملتا. پانی گھلیندا وداں, پانی گھلیندی جہاں دے اوتے. فرمایا میں چلدے چلدے ہی کھو دے اوتے پہنچا, دل خوش تھی کہ چلو پانی مل گئے, بے وضو کر کے نماز ادا کرے سا. فرمائندے کہ میں جس وقت کھو دے اوتے پہنچا, میں کھو دے اندر دید ماری تے پانی بڑا جھکا ہے, بہت تلے ہے پیا. میں بڑا پریشان تھیا, نہ میرے کول اون ٹائم کوئی ڈول ہے پیا, نہ میرے کول کوئی رسا ہے, نہ بھئی کوئی یہ شے ہے جن دے نال میں پانی کڈ کے وضو کراں. فرمائندے کہ میں کھو دے کنارے دے اوتے پریشان کھڑا ہاں. فرمایا وہ کھو دے نال ہی کہیں غریب دا جھونپڑی والا گھر ہا پیا. وہ کھو دے نال بالکل اٹیچ کہیں غریب دا جھونپڑی والا گھر ہا پیا. فرمایا وہ گھر دی چھت دے ایک چھوٹی جہی 5-6 سال دی بچی کھیلدی بیٹھی ہے. چھوٹی 5-6 سال دی نکڑی بچی کھیلدی بیٹھی ہے. اور جلے ڈٹھا نہ میں کو تلے میں پریشان کھڑا تھیا. ہوں میں کنے سارے کنے پوچھا, فرمایا چاچا کون تھی دے کیوں پریشان کھڑے, کون ہے کتھوں آنا پہ کیوں پریشان کھڑے. حضرت محمد بن سلیمان فرماتے ہیں میں بچی کو دسایا میں کہ میرا نام محمد بن سلیمان ہے, ولنا اتنا عظیم ہے جو دور دور تک چرچا ہا پیا جو محمد بن سلیمان دے نام دا ایک اللہ دا ولی بھی ہے پیا. وہ بچی بھی جان یہ بھی ای نام دا کوئی اللہ دا ولی ہے پیا. جب آپ نے دسایا فرمایا میرا نام محمد بن سلیمان ہے. بچی نے فرمایا چاچا پریشان کیوں ہیں. آدھن کہ میں وضو کرنا ہے, نماز دا ٹائم ہے لیکن پانی بہت جھکا ہے پیا, کڈھان واسطے میرے کو کوئی ذریعہ کوئی ڈول کوئی رسی کہنی, تو میں ای واسطے پریشان کھڑا. بچی مسکرا پئیے, مسکرا کے کیا فرما دیے, آدھیے انت الذی یسنا علیک الخیر وانت تتحیر بما تخرج به الماء من البئر. فرمایا چاچا میں کو تو تیرے ہوتے حیرانگی ہے بھائی. فرمایا کیویں, فرمایا تیری ولایت ڈنکے دنیا دے ہوتے ویتے پین طاقت اتنی بھی کوئی جو خود پانی کاٹ دیں گے. فرمایا ولایت ڈنکے دنیا دے ہوتے ویتے پین لیکن طاقت اتنی بھی نہیں جو خود پانی کٹ گنے. فرمائے میں سمجھے تھے شاید بچی کو میری گال دی سمجھ نہیں آئی. میں کو آکھا میں کہ میری بیٹی میں پانی تا کٹ گنا لیکن میرے کو کوئی ڈول نہیں, میرے کو کوئی رسی نہیں, کوئی ذریعہ نہیں, کیڑی شان پانی کٹھا. ہم بچی نے فرمایا چاچا کھوک نے پیچھے تے ہٹ میں تک دسینیا پانی کیویں نکلدا رہا ہے. فرمایا جس وقت بچی نے میں کو آکھا, فرمایا چاچا کھو تے منہ تو ہٹ میں تک دسینیا جو پانی کیویں نکلدا رہا ہے. محمد بن جزولی فرمایا میں حیران کھڑا میں چھوٹی بچی ہے جگانی کیویں پئی کرے گی. فرمایا اوہ کچھ میں ڈٹھے او بچی نے چھپر دے تو بیٹھ کے کھو دے اندر تھک سٹی ہے. محمد بن سلیمان فرمائیں میں کو اللہ کی عزت دی قسم ہے میں کو ایک پتہ نہیں لگا جو تھک بچی دی کھو دے اندر آخر تے پہنچی ہے یا پانی پہلے ہوتے آئے. فرمایا بچی دی تھک پہنچا دی دے رہی, کھو دا پانی چشمہ بھار کے ابھرا پہ گئے. فرمایا میں کو تو نماز دا ہوش بھول گئے, میں کو تو نماز دا ہوش بھول گئے. بھئی ایک کیڑی بچی اتنے مقام دے اتنی چھوٹی بچی کی میں پہنچی ہوئی ہے. توجہ ہے. فرمایا میں دے ہاتھ جوڑے, فرمایا اقسم کے باللہ بما نلت هذه المنزلہ. فرمایا بچی وضو بھی بعد کرے سا, نماز بھی بعد پڑھ سا, تے کو میں اللہ دی قسم چاہ کے اللہ دا واسطہ دے دا
اے دسا تے صحیح تیری زبان دے اندر اتنی تاثیر کیویں ہے، تیری تھک دے اندر اتنی تاثیر کیویں ہے؟ وہ بچی نے ہاتھ جوڑ کے آکھیا، وہ کہ محمد بن سلیمان میں چھوٹی بچی ہی نہیں، میری چھوٹی عمر کو نہ دیکھ۔ فرمایا کہ ول دسا تے صحیح کیڑی وجہ تو تیری تھک اور دین دے اندر لعاب دے اندر اتنی برکت پیدا تھی ہے؟ وہ بچی نے فرمایا چاچا محمد بن سلیمان بکثرت الصلاۃ علی النبی صلی اللہ علیہ وسلم، فرمایا جڑی میری تھک دے اندر اتنی برکت پیدا پئی، فرمایا کہ چاچا میرا بھی کوئی عمل نہیں، میں صبح شام محمد کی ذات درود و سلام پڑھتی رہے۔ فرمایا عمل میرے پلے ایو ہے جو میں میٹھے محمد کریم دی ذات تے درود و سلام پڑھتی رہے میں دیاں۔ چاچا اے ساریاں طاقتاں اے نہ میری تھک دیاں ہی نہیں نہ میرے منہ دیاں ہی نہیں، اے ساریاں طاقتیں محمد عربی دے درود و سلام دیاں ہیں۔ توجہ ہے، اے ہے درود و سلام دی قوت اور اے ہے درود و سلام دی طاقت۔ میرے آقا دے غلاموں، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ آپ کے لیے روایت ہے، فرماتے ہیں کہ میں آقا علیہ السلام نے سنیا، میرے نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ من سرہ، توجہ ہے، من سرہ ان یلقى اللہ راضیا فلیکثر الصلاۃ علیہ۔ حضرت سیدہ عائشہ صدیقہ ام المؤمنین آپ نے فرمایا میں اپنے کن دے نال سونے نبی دی ذات نے سنا ہے، میرے نبی فرماندے پے ہن کہ جڑا بندہ چاہندا ہے کہ میں جس وقت یہ دنیا تو روانہ تھیواں تے اللہ دے نال میری پہلی ملاقات تھی وے، اللہ میرے تے راضی ہوے، فرمایا او کثرت دے نال میں محمد دی ذات درود و سلام پڑھا۔ اللہ دی رضامندی محمد کریم دے درود و سلام دے اندر ہے، توجہ ہے، اللہ دی رضامندی پیارے آقا دے درود و سلام دے اندر ہے۔ تو میرے محبوب دے غلاموں، نفسی دا عالم ہو سی معاشر دے دی، ہر بندے کو اپنے اعمال دی پئی ہو سی۔ کئی دفعہ میں ٹاپک سنا چکا ہوں آپ کو جو کتنا اوکھا منظر ہو سی معاشر دے دی دا، لیکن میرے محبوب دے غلاموں آقا علیہ السلام نے ارشاد فرمایا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی الصلاۃ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا جس وقت نفسی دا عالم ہو سی، ہر بندہ اپنے اعمال دی وجہ تو گرفتار کھڑا ہو سی، فرمایا اون وقت میں محمد دے سب کنے زیادہ قریب میرا او امتی ہو سی جائیں اب میرے امتی نے دنیا دے تے راندے میں محمد دی ذات تے رج کے درود و سلام پڑھیا ہو۔ تو قبر دا چھٹکارا بھی نبی دے درود و سلام تے، توجہ ہے، زبان دے اندر تاثیر بھی نبی دے درود و سلام نال، انسان دی زندگی بھی نبی دے درود و سلام نال، اللہ دے نال ملاقات ہوئے اللہ دی رضامندی نال، او بھی درود و سلام دے نال۔ اگر معاشر تے نہیں نبی علیہ السلام دا قرب نصیب تھی وے، او بھی درود و سلام دے نال۔ وال جڑا اتنا اونچا وظیفہ ہوئے ان کو چھوڑنا نہیں چاہیے۔ ہی واسطے میں ہاتھ جوڑ کے عرض کرے سا جڑے ویلے بھی پاکی دی حالت دے اندر ہو، کہیں اپنے کام دے اندر ہو، ذمہ داری دے اندر ہو، کہیں معاملے دے اندر ہی وے، اپنی زبان کو میں خالی نہ رکھیا کرو، میٹھے محمد دے درود و سلام دے نال میٹھا رکھا کرو۔ درود و سلام پڑھ سو۔ میرے آقا دے ایک صحابی نے حضرت ابو طلحہ انہاں دا نام ہے، میرے نبی دی بارگاہ دے اندر عرض کریں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو رأیتا ارأیتا لو جعلت صلاتی علیکا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر میں اپنا سارا ٹائم تھوڑے تے درود و سلام پڑھن اپنی زندگی دا وظیفہ بنا گی نا تو میں کو کیا انعام مل سکتا۔ حضرت ابو طلحہ میرے آقا دے غلام عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر تھوڑا درود و سلام میں اپنا وظیفہ بنا گنا وال میرے تے کیا کرم نوازی تھی سن۔ پیارے محبوب علیہ السلام نے ارشاد فرمایا کہ اگر میرا درود و سلام اپنی زندگی دا وظیفہ بنا گن سے، یا رسول اللہ بالکل۔ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ یکفیک اللہ فیما اہمک من امر دنیا کا و آخرتی کا۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا تیرے دنیا تے آخرت تے جتنے کام ہو سن اللہ تعالیٰ سارے دور فرما چھوڑے سی۔ دنیا دے اندر بھی خوش زندگی گزرے سے، قبر و حشر دی زندگی بھی آسان تھی پوسی۔ ہی واسطے جتنا بھی ٹائم ملتا رہے زبان کو خالی نہ رکھیا کرو، ہی اپنی زبان کو سونے نبی دے درود و سلام دے نال تر رکھیا کرو۔ کیوں کہ کوئی عبادت بھی اچھا اے تو میں نماز دی گل کی ابتدا دے اندر کہ نماز میرے نبی علیہ السلام دی ذات بابرکات دے درود سلام پڑھن دے بغیر قبول نہیں، پہلے عرض کر چکا۔ لیکن ایک بئی بھی عبادت ہے جن دے بارے حضرت عمر دا فرمان موجود ہے،
آپ نے فرمایا کہ نماز بھی درود و سلام دے بغیر قبول نہیں، ایک دوسری عبادت بھی ہے جڑی درود و سلام دے بغیر قبول نہیں. فرمایا ان الدعاء موقوف بین السماء والارض لا يصعد منه شيء الى السماء حتى تصلي على نبيك. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمایا کہ جس وقت تو دعا مانگی کرنا، دعا تو پہلے بھی نبی تے درود و سلام پڑھا کر، دعا تو بعد بھی درود و سلام نبی دی ذات تے پڑھا کر. فرمایا کیوں؟ فرمایا کہ جڑی دعا نبی تے درود و سلام تو بغیر ہوے او اللہ دی بارگاہ دے اندر نہیں پہنچتی. اللہ دی بارگاہ دے اندر دعا اوے پہنچتی ہے جن دی ابتدا اور انتہا دے اندر میٹھے محمد کریم دا درود و سلام کھڑا ہوگا. وہی واسطے تا سارا وظیفہ ہے اسا جس وقت بھی دعا منگتے ہیں پہلے سونے نبی دی ذات تے درود و سلام پڑھتے ہیں، دعا دی انتہا کریں ہیں وال بھی سونے آقا تے درود و سلام پڑھتے ہیں، اور دعا منگنی ہے اون دے کریں. یہ درمیان دے اندر نبی دے درود دا وسیلہ کس واسطے ہے؟ علماء کرام نے لکھا ہے اس دی وجہ یہ ہے کہ جڑا درود و سلام ہے پیا وہ عظیم عبادت ہے جڑی رب دی بارگاہ دے اندر رد نہیں تھی دی. فرمایا کہ جس وقت تیری دعا درود و سلام دے اندر لپٹی ہوئی ہوتی رب تعالیٰ دی رحمت کنے بعید ہے کہ تیرا پہلے والا درود بھی چاہ گنے، بعد والا درود بھی چاہ گنے، درمیان والی دعا رد کر چھوڑے. فرمایا کہ دعا کنے پہلے بھی درود پڑھ، دعا کنے بعد بھی درود پڑھ، تاکہ تیری دعا دے اندر اگر کوئی کمی پیشی ہو بھی ونجے تو درود و سلام دے صدقے رب دی بارگاہ قبول ہو ونجے. وہی واسطے تھر تھر کے میٹھے محمد دی ذات درود و سلام پڑھا کرو. 3 منٹ راندن میں ایک مسئلہ دساں تے توجہ ہے. میرے آقا دے غلامو، مزارات کے حوالے دے نال میں کچھ مسائل عرض کر رہا ہوں. آج صرف ایک مسئلہ یاد کیتی ونجو کہ اساں مزارات واسطے مختلف منتاں منیندے ہیں. یا اللہ میرا کام تھی ونجے میں شاگرد تریوا بالا سا ان دی شرعی حیثیت رساں چاہنا. کوئی ناراض تھی لاکھ وار دی میں کہیں دا ڈر نہیں. باویں گالو کوئی جمعہ چھوڑ ونجے لاکھ وار چھوڑ ونجے. اساں یہ تھوڑے ڈر کنے ہن تک بہوں حق لوکائے مولویاں جو ناراض نہ تھی ونجن. اے وی کہنا بے کہ قوم ناراض نہ تھی ونجے، ناراض تھی کہ ویلا سا کو پروگرام تے سریں دین سا کو ایک دفعہ ہی نہ سڈو، سا کو کشے دی ضرورت نہیں، جٹنا اسوں حق دی گال کر کے ویسے. سبحان اللہ سبحان اللہ بے شک. باویں کو جمعے تے آوے تے باویں کدی نہ آوے. توجہ ہے. سبحان اللہ سبحان اللہ. اگر منت منی وے یا اللہ میرا کام تھی ونجے شاگرد دربار تے ریوا بالا سا، میرا کام تھی ونجے من کے دربار تے میں چادر چڑھا سا، میرا یہ کام تھی ونجے میں پتہ نہیں کدے کیڑی دربار اتھا لونڈ رکھا سا، میرا یہ کام تھی ونجے میں اتھا جناب والا تیل تے صابن رکھا سا. انہاں کئی منت دا بھی شریعت دے اندر کوئی وجود کہیں نہیں. نظر حقیقی نظر شرعی اللہ تبارک و تعالی دی ذات دی عبادت دی نظر ہوتی ہے. جتنے حوالے ضرورت ہے میں دکھانے واسطے تیار ہوں، لیکن اگر تو سمجھ کو آگا جو کہیں جہل نال بیٹھ کے مقابلہ کر مناظرہ کر ایک ہم ساگرے نہیں تھی دا ایک ہم ساگرے نہیں تھی دا. باقی حوالے جتنے آپ کو دکھانے واسطے تیار ہوں. اگر چادر دی منت منی بھی تا اے بھی شرعی نظر نہیں، اگر دیوے دی منت منی بھی اے بھی شرعی نظر نہیں، لون تیل باقی انہاں چیزاں دی نظر منی بھی اے بھی شرعی نظر نہیں. ہاں اے شرعی نظر ہے تو اے منت مان سکتے ہیں یا اللہ میرا ایک کام ہو ونجے میں من کے شاگرد دربار دے ہوتے اتنیاں دے گیاں تیرے نا دیا خیرات کر کے آساں اے منت جائز ہے. اتنا خیرات تیرے نا دی صاحب مزار دی مزار تے ون کے، کیونکہ ولی دے قرب دے اندر اللہ دی رحمت ہوندی ہے، کیونکہ اتھا تیری رحمت زیادہ قریب ہے انہاں ولیاں دے. تو ہوں وجہ تو میری خیرات قبول تھی سی تیری بارگاہ دے اندر. ای وسیلے اور نظریے دے نال اگر تسا کہیں دربار دو تے خیرات دی منت مان کے دیے اور خیرات تسا فقیراں غریباں دے اندر تقسیم کر دیتی ہے، اے منت جائز ہے. اے لونا دی تے بٹیاں دی تے صابڑاں دی تے چادراں دی تے دیویاں دی تے تیلاں دی اے ساری جہالت شریعت دے اندر دا کوئی تصور موجود نہیں. سبحان اللہ وہ جو ہے اصل جڑا نظر دا حکم ہے نا شرعی وہ قرآن مجید اندر پورا ٹاپک موجود ہے. والیوفو نذورہم این دے تحت پوری تفصیل ہے نظر دی کہ نظر او ہوندی ہے شرعی جڑی منی وجے اور جندا پورا کرن واجب ہوے. اگر نظر منی ہے تو نوافل دی منی کا. میں تو رسا جو نظر کڑی شادی منی دی نظر مننی ہے نوافل دی منی کا. یا اللہ میرا ایک کام ہو ونجے میں اتنی رکعت نفل پڑھساں. نظر مننی ہے صدقہ خیرات دی منی کا. یا اللہ میرا ایک کام ہوے یتیمہ مسکینہ غریباں دے اندر تیری رضا واسطے اتنی خیرات کرے سن. نظر اگر مننی ہے تو قرآن دی تلاوت مننی کر. یا اللہ اگر میرا ایک کام ہو ونجے 2 ختم قرآن دے پڑھساں. اگر نظر مننی ہے تو اللہ دی عبادت دی مننی کر. اگر نظر مننی ہے تو ای چیز دی مننی کر. یا اللہ میرا ایک کام ہو ونجے فلان جگہ دو تے نلکے دی پانی دی ضرورت ہے نلکا لویساں. نظر ای چیز دی مننی کر. یا اللہ اگر میرا ایک کام ہو ونجے مسجد اندر
پکھے دی ضرورت ہے پکھا لوا کے دے سن نظر این چیز دی من کر یا اللہ اگر میرا کام ہو ونجے میرے علاقے دا فلاں غریب مسکین یتیم ہوندی اتنی مدد کرے سا اے ہے حقیقی نظر چادراں دی تے دیویاں دی تے تیلاں دی نظر دا شریعت اندر کوئی تصور نہیں نظر این چیز دی منیا کرو جڑیاں رب تعالی نے حکم دیتا ہے امید ہے کہ مسئلہ سمجھ آ گیا ہو سی انشاءاللہ ہی کرے اگو تے ٹاپک مزارات دے حوالے نال انشاءاللہ اگلے جمعہ تے آخری 2-3 منٹ دے اندر میں عرض کرے سا جو کچھ پڑھا سنا ہے اللہ پاک عمل دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین آون والا جمعہ انشاءاللہ پچھلا جمعہ سے پڑھایا اللہ دے ذکر دی فضیلت دے اوتے اے اج والا جمعہ ہے پیا درود شریف دی فضیلت دے اوتے انشاءاللہ آون والا جمعہ انشاءاللہ قرآن پاک دی عظمت دے اوتے انشاءاللہ میں کچھ عرض کرے سا اللہ پاک سمجھن اور سمجھاون دی عمل دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ